شیطان کے پچھانے تلی عمر کیا ہے کہ میرے سامنے عمر دا نانا گدہ کرو بولے بھی شیطان عمر کے سڑ دا آج بھی شیطان عمر کے سڑ دے پہلے بھی عمر دا ناویا شیطان بھاجویں دا آج بھی عمر دا ناوے شیطان کو پیڑا لگن پائے میں جینا ہی مستے پتلے بڑھا کے عمر دی توہین پہ کرنے ہوندر اہلِ حدیثہ دے طالب علم دا میسیج ہے پتلے انہاں نے پتلے دے بڑھائیں حضرت عمر دا پتلا نہیں بڑھا سکتے انہاں دی جرات ہی نہیں اللہ دے پاک پیغمبر کو کہیں آکھا مکہ آلے تو آپ کو مزمم آدم میرے نبی فرمائے مزمم کو مزمم آدم میں تھا محمد اچھی آنکھو ایسے پتلا بنایا گئے عمر پاک دا لکھ دی لعنتیں جے پتیاں پہ غیرتے دلیاں تے جڑے کہیں لکڑ کو چولا پوا کے آکھن عمر دا پتلا ہے عمر دے پتلے دی عمر دے وجود دی عمر دے جسم دی عمر دے چہرے دی انہیں پہ غیرتے پہ ہیں کوئی شان دا پتہ ہو گیا عمر زمین تے علیں دا اللہ عرش تو قرآن نازل اچھی آگ سبحان اللہ اے تیرے پیو دا پتلا تا تھی سکتے پہ غیرہ تھا اے تیرے خاندان دا پتلا تا ہو سکتے میرا عمر تیرے پتلے کے پاک ہے اللہ پاک نے اندھی زبان تے حق جاری کر دیتا حضرت عمر زمین تے ٹر رہا ٹرن دیا باز شیطان سوائے کے باج بندہ